جی السلام علیکم فرینڈز، welcome to آئی دے نال ہون گے۔ اج جناب راہم بھائی تے عامر بھائی ساڈے کول لاہوروں آئے۔ 12 توں اتے ہو گیا جناب، تے اج سوموار دی شام ساڈے نال گل ہوئی۔ کسٹمر آ تھوڑے جیہے کنفیوز سیگے کہ یار یہ نہ ہو ہم پیسے دیں۔ اگوں تہانوں راہم بھائی دسن گے کہ واقعی اوہی چیز دا جیہڑی منگوائی ہے تے ریئل۔ نویں سبسکرائب کر دیو اور ویڈیو لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ بندہ کہندا اے شوق کریدا اے تے شوق چنگا کریدا اے۔ ہاں جی، ہاں جی، فیمیل چاہیدی سی مینوں، مگر مینوں ایہہ وامک بھائی، وامک نام اے۔ وامک؟ ہاں جی۔ ٹھیک اے۔ تے اپنا تہانوں ایہہ پکچر دیکھی ویڈیو ساری گل صحیح۔ مزہ آیا، مزہ آیا جی۔ مزہ آیا۔ بنو دے، اوہناں دے اسیں ضرور کہواں گے لائک کرو تے سبسکرائب کرو ایہدے چینل نوں۔ بھائی یار، اکھاں بند کر کے اعتبار کر لیو جناب، چیز تہانوں سوہنی دیوے گا۔ شوق سلامت رکھے، ایہدی تندرستی رکھے۔ انشاءاللہ ایہدے نالوں وی چنگی فیمیل دیکھاں گے۔ بہت شکریہ کہ تسیں ساڈے تے یقین کیتا، ٹھیک اے۔ تے تسیں کتھوں ساڈے کول پہنچے ہو جناب۔ میں جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے سب دوستاں ویراں دا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کردے ہاں سب خیر عافیت نال ہون گے۔ اج جناب راہم بھائی تے عامر بھائی ساڈے کول لاہوروں اج تقریباً، اج کی کل ہو گئی اے، 12 توں اتے ہو گیا جناب۔ تے اج ایہناں نے ساڈے نال گل ہوئی سیگی اپنا ہفتے والے دن۔ اج کی دن آ؟ اج منگل آ؟ منگل اے۔ نہیں، سوری، منگل توں بدھ ہو گئی۔ نہیں، نہیں، ہلے منگل ای آ، 8 مارچ آ جی ہلے منگل، 2 منٹ رہندے ہلے۔ تے سوموار دی شام ساڈے نال گل ہوئی کہ ارسلان بھائی کوئی ہیوی کلاس بولی پپی، تے ایہہ تہانوں چیک کراؤنے آں۔ اج صبح لے کے آیا بھائی، جدوں ریسیو کیتا، بھائی ہن وی نویں کسٹمر آ، تھوڑے جیہے کنفیوز سیگے کہ یار یہ نہ ہو ہم پیسے دیں، بچہ نہ ملے۔ تے ایہہ میں اپنے کول، ایہنے ایڈوانس کیتا، میں اپنے کول منگوا لیا۔ تے اگوں تہانوں راہم بھائی دسن گے کہ واقعی اوہی چیز دا جیہڑی منگوائی اے تے ریئل دے وچ، تے اک اپنا ویڈیو فوٹو جدوں تہانوں کیسی لگی تے کی فرق ظاہر ہویا، اوہ تہانوں بھائی ہونی آپ دسن گے۔ تے جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر دیو تے ویڈیو لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ جی السلام علیکم۔ جی وعلیکم السلام بھائی، بہت بہت شکریہ جناب۔ ٹھیک اے۔ کیسا لگا؟ صحیح بتائیں پہلے۔ سر جی، جیہڑی چیز ہیگی اے، میں کہنا دل نوں چھو گئی اے۔ مزہ آیا؟ سوہنی، اک نمبر چیز ہیگی اے جناب، ٹھیک اے نا۔ بندہ کہندا اے شوق کریدا اے تے شوق چنگا کریدا اے۔ چنگا کریدا اے۔ تسیں میرا شوق پورا کرایا اے جناب۔ تسیں مینوں پہلے فیمیل واسطے کال کردے ہوندے سی بھلا؟ ہاں جی، واسطے؟ ہاں جی، فیمیل چاہیدی سی مینوں، مگر مینوں ایہہ کتا بڑا سوہنا لگیا اے۔ وامک بھائی ہیگے نیں ساڈے۔ اچھا، عامر بھائی نوں وی پسند آیا۔ عامر بھائی، کیسا لگا؟ وامک بھائی اے، وامک نام اے۔ وامک؟ ہاں جی۔ ٹھیک اے۔ آ تہاڈا نمبر سرکار ہوندی سی نا؟ ہاں جی، بالکل، بالکل۔ اچھا وامک بھائی، دسو کہ اپنا تہانوں ایہہ پکچر تسیں دیکھی، ویڈیو، ظاہری گل اے جدوں تہانوں سینڈ کیتی، پسند کیتا، ریئل چ خوبصورت لگا کہ پکچر چ پتا چل گیا سی کی چیز ہیگی؟ جیہڑی چیز ارسلان بھائی نے دتی اے، اوہ سوہنی چیز دتی اے۔ مزہ آیا جی، صحیح دسیا۔ مزہ آیا۔ ہاں جی۔ مزہ آیا جی۔ مزہ آیا۔ تے ایہہ ماشاءاللہ بنے گا وی، ٹھیک اے۔ ضروری نہیں ہیگا کہ تسیں، تہاڈے آن توں پہلے تہانوں دسیا نا کہ ایہہ بول رہیا سیگا، ٹھیک اے۔ ایہہ ڈبل باڈی چ پرانے بولیاں چوں وچوں آ، ٹھیک اے۔ ماچھیاں والی بلڈ لائن جیہدا باپ آ، تہانوں میں بندے the message وی بھائی پراپر سنا دتا۔ ایسے طرح ای اے۔ بالکل۔ کہ انشاءاللہ جیہڑی شے دساں گے اوہ وی بنے گی۔ تے بہرحال گل ایہہ اے کہ چیز جیہڑی ہوندی نا، راہم بھائی، اپنا آپ بول کے دسدی اے۔ تعریفاں کرنیاں ایویں جھوٹیاں کری جانیاں جی، فلانی شے جی، فلانی۔ سر جی، میں کہنا جیہڑی تصویراں چ سی نا چیز، ہاں جی۔ اس توں وی ودھ لگی اے سانوں۔ اوہنوں ودھ لگی اے۔ ٹھیک اے نا، تصویراں چ وی ایہہ خوبصورتی نہیں نظر آندی۔ تصویراں چ حالانکہ چھوٹا لگدا سی۔ چھوٹا لگدا اے، اوہ وڈا ہیگا سر، پورا وڈا ہیگا۔ تے ایہدا کوئی ناں سجیسٹ کرو گے، کی ناں رکھو گے ایہدا؟ چلو۔ ایہدا ناں سوچیا تے ہیگا، دسو فیر۔ بلٹ۔ بلٹ رکھاں گے جناب، بلٹ۔ بلٹ اسیں جناب اپنے ارشاد خان بھائی نیں پٹھان اپنے ایدھر لکی مروت بنوں دے، اوہناں دے اسیں لاسٹ گئے سیگے اپنا 2-3 ویک پہلے۔ اوہناں دے کول اک جرمن شیفرڈ پپی اے تے اوہناں نے کوئی نام نہیں رکھیا ایہناں دا۔ اچھا۔ اسیں اوہنوں سجیسٹ کر کے نا بلٹ نام رکھ کے آئے سی بھائی۔ کیونکہ میل جیہڑا ہووے فیر نام وی اوہدے حساب دا ہونا چاہیدا نا۔ حساب دا ہونا چاہیدا۔ ہاں جی، تو ماشاءاللہ ایہدی ہائٹ تے ایہدا ویٹ، ایہدی نسل، ایہہ چیز چیک کرو، چکو چمڑی۔ جنی بریک چمڑی تے جنی کھچی ہوئے گی نا، اونا ای بلی کوالٹی والا ہوئے گا۔ تہانوں جسم دے وال نظر آ رہے آ؟ ملائم جسم آ ایہدا، بالکل ملائم آ۔ ایہنوں کھڑا کر کے دیکھ لو۔ تہانوں دسیا کہ تسیں شوقیہ رکھنا جے لا کے، تسیں ایہدی کوئی فائٹ وغیرہ نہیں کروانی۔ بالکل نہیں سر۔ بہرحال ایہہ اے کہ انشاءاللہ تعالیٰ اپنی نسل دے وچ نا، نسل دے وچ ایہہ ہر پاسوں ہو کے ہیگا۔ تسیں ایہنوں فرینڈلی بیہیویئر رکھو گے، مثال آ تسیں گھر دے وچ رکھیا یا کتے فارم تے، جداں ہن تہاڈے نال لاڈیاں کر رہیا، ویکھو جدوں آئے سی تے کس طرح بیٹھا سی چپ کر کے، کیونکہ ایہنوں پہلے دن بنھیا سی۔ ہن ویکھ لو تہاڈی گود چوں ای نکلدا پیا۔ اوہنے کہہ لیا وی ہن سائیں پہنچ گئے او میرے۔ سائیں تیرے آئے لیٹ آ، ایہہ ایہناں نوں دس دے، ایہنوں کہہ بھاویں لیٹ آئے آ، روٹی ٹائم نال پائی اے تے تہانوں دندیاں وڈھاں گا۔ چھڈیں نہ جے تینوں، روٹی لیٹ پاؤن تے چھڈیں نہ، واری واری دندیاں وڈھیں ایہناں دے۔ تے بابا جی، اینڈ تے دسو فیر، تسلی جے، مطمئن جے؟ سر جی، بالکل تسلی جے۔ میں کہندا نا کہ چیز بہت سوہنی دتی جے تے مزہ آ گیا اک واری۔ تے کجھ نویں دوست وی جیہڑے ساڈے چینل تے جناب تہاڈی ویڈیو اوہناں نوں میں ضرور کہواں گا لائک کرو تے سبسکرائب کرو ایہدے چینل نوں، ٹھیک اے نا؟ جیہڑے کوئی نویں بندے خریدنا چاہندے او، اوہناں نوں کی میسج دیو گے؟ اوہناں، بھائی جان، اکھاں بند کر کے اعتبار کر لیو جناب، چیز تہانوں سوہنی دیوے گا۔ ان شاء اللہ تعالیٰ، اللہ دے حکم نال۔ بھائی جی، کدی آپاں کسے بندے دا دسیا کہ نہ جھوٹھ بول کے شے دتی، نہ دو نمبری کیتی اے، تے نہ ای ایداں کوئی بندہ کہندا کہ بھائی جی اسیں فلانی جگہ تے رہندے آں، کردے آں، بون سٹرکچر ہر شے تہانوں نظر آ رہی اے۔ تسیں جگہ ہو سکدا مے بی لائٹ the تھوڑا جیہا ایشو ہو جاوے، رات the time آ، ویڈیو اچھی نہ آوے، تے اوہدے واسطے دوستاں لئی ایڈوانس معذرت آ۔ بہرحال ماشاءاللہ چیز اپنا آپ بول کے دسدی اے۔ باقی جی ساڈیاں تے دعاواں تہاڈے نال آ۔ اللہ پاک تہاڈا شوق سلامت رکھے، ایہدی تندرستی رکھے۔ یقین کرو، جدوں میرا اک ذہن تے بنیا سیگا کہ جنہاں جنہاں نوں میں بچے دتے آ نا، اوہناں اوہناں کول میں چکر لگاواں تے لوکاں نوں دکھاواں کہ جیہڑیاں چیزاں میں دتیاں نیں، اوہ کی بنیاں وا۔ ضرور آنا سر۔ اج اپنا میاں تجمل صاحب آ، ایدھروں اپنا حافظ آباد دے بھائی، اوہ اٹلی ہوندے آ۔ سال ڈیڑھ سال، 1.5 سال توں اپر ہو گیا، اوہناں نوں میں اک بولی بچہ لے کے دتا۔ کسے نے پہلے اوہناں نال فراڈ کیتا، پیسے مر گئے اوہناں دے۔ اوئے ہوئے۔ فیر اوہناں نوں میں بولی بچہ لے کے دتا، اوہ میرے توں ایکسائٹڈ ہو کے فیر اوہناں نے اک مہینے بعد میرے کول بولی فیمیل لئی۔ اوہناں کول جوڑا ایس ٹائم اوہناں دے حافظ آباد ڈیرے تے موجود آ، گانہہ بریڈنگ وی کر رہیا۔ اج وی میرا اوہناں نال رابطہ ہویا، اک بچے نوں کوئی پرابلم بنی سی، اوہدے متعلق نیکسٹ وی فیمیل کراس کروا لئی۔ کہندا، ارسلان بھائی، ساڈے علاقے چ ایڈا ہائٹ تے لینتھ والا بولی کسے کول نر نہیں ہیگا۔ ان شاء اللہ ارسلان بھائی، ایہدے واسطے وی اسیں جدوں فیمیل ڈھونڈاں گے، ان شاء اللہ ایہناں نوں وی چنگی فیمیل دیکھاں گے، فیمیل ایہناں نالوں وی اچھی ہوئے گی۔ ہاں جی، گارنٹی والی، تاکہ کل نوں جدوں بریڈ لوو تے کوئی بندہ تہانوں ویکھ کے پیئر کہوے کہ یار، سانوں ایہدے وچ اک بچہ چاہیدا۔ بالکل سر۔ چیز دیکھو نا، تسیں ایہدے تے محنت کرنی آ، تسیں ایہدے تے خرچہ کرنا، ادھی رات پہنچے او، ٹھیک آ، سفر کیتا، چیز اچھی ہوئے گی، نسلی ہوئے گی، تے تہانوں کوئی فائدہ ہوئے گا اوہدا۔ بالکل۔ ٹھیک اے، تے امید کردے آں کہ دوستاں ویراں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ جناب، بہت شکریہ کہ تسیں ساڈے تے یقین کیتا، ٹھیک اے، تے تسیں کتھوں ساڈے کول پہنچے او جناب۔ میں تے ہر بندے نوں کہندا ہوندا کہ بھائی جی، تسیں کارگو نہیں لینا، ست بسم اللہ تسیں آ کے لے جاؤ۔ بہرحال ایہہ اے کہ دیکھو، ساڈا تے ایہہ ہوندا وا، ہن تسیں لاہوروں آئے آ، اپنے 4، 5، 6 گھنٹے ٹائم کڈھیا، سارا کجھ کیتا، ٹھیک اے، جے اوہی تسیں سانوں کارگو کہندے ساں، اسیں سانوں صبح تہانوں 10، 11 وجے مینوں پہنچے، 10، 11 وجے تہانوں پہنچ جانا سی۔ صحیح گل۔ بہرحال سانوں اس چیز نال کوئی پرابلم نہیں ہیگی۔ ست بسم اللہ، جیہڑا مرضی آوے، دوست ویر موقعے تے چیک کرے، پسند آوے لے جاوے، نہ آوے تے کوئی گل نہیں۔ ٹھیک اے جی، اجازت دیو، فیر ملیں گے نویں ویڈیو نال۔ فیر اللہ حافظ جی۔